نہ اینو میلاد دیا محفل جان دی ضرورت، نہ اینو میلاد کراون دی ضرورت، نہ اینو امامنی بن کے تے صلاۃ و تسبیح دی ضرورت، کیونکہ حدیث وچ نہ میلاد دا ہے نہ صلاۃ و تسبیح دا ہے۔ حدیث پاک میں دسی بھئی 5 پڑھے 5 کنیاں وہ بھی گھر پڑھے۔ سرکار نے فرمایا بی بی گھر دی 4 دیواری دا جڑا اگو پھر کمرہ ہے، کمرے وچ جڑی کوٹھڑی ہے، ہون دیاں بیبیاں تے خیر دل گھبراندا انہاں دا، پچھلی ہم بیبیاں جڑیاں دین والیاں سن انہاں دی گل کر رہے ہیں۔ ہاں ہن جنے میاں 16 سال اینے تک جنے باہر پھرنا ہے انہیں کوٹھڑی وچ بیٹھ، جنوں آپا 16 سال آخنا بیٹا جلدی جاؤ 7 بجنے والے ہیں، گیٹ بند ہو جائے گا سکول کا، جلدی جاؤ 16 سال جنوں جان آکھے ہن جدوں نسدی تے آندا ہن آوندی ہے، توجہ نہیں کیتی، ہن انہیں کوئی نہیں آونا، 16 سال دا آکھے جا ہن جاندی تو ان کہندا جاندی کیوں ہے، عزت جاندی پئی میری، ہن پتہ لگا، توجہ نہیں کیتی گل، توجہ۔ اندھیر کوٹھڑی سرکار نے فرمایا عورت نماز پڑھے تے میرے پیچھے میری مسجد نبوی شریف وچ پڑھن نالوں زیادہ ثواب پاوے گی۔ اور مسلماناں مسجد نبوی شریف کیڑی مسجد ہے؟ ایک نیکی کریں تے 50,000 نیکیاں دے برابر ہے، ایک نماز پڑھے 50,000 نمازوں دے برابر ہے، تے پھر ہووے مسجد نبوی تے پڑھنی کیندے نبیاں دے امام پیچھے، پھر بھی فرمایا پھر بھی اتنا ثواب نہیں جتنا گھر دی اندھیر کوٹھڑی وچ پڑھن دا ثواب۔ تو ہن حدیث وچ 5 نمازاں دا آیا ہے صلاۃ و تسبیح دا، توجہ نہیں کیتی، میلاد شریف دا نہیں آیا، اے انہاں نے کولوں کڈیا ہے، قرآن حدیث وچ کوئی نہیں، اے ملہ نے کڈیا ہے تے یا انہاں بیبیاں نے اپنے کولوں کڈیا ہے بھی چلو اونج تے گھر والا جان نہیں دیندا، عاشق رسول تو ہوے گا نا میلاد واسطے تے گھال دے گا۔ پہلے عاشق بندے سی غیرت گھر وچ غیرت نافذ کر کے بی بی نو پردہ کرا کے عاشق ہوندے سن، ہن میلاد دی محفل وچ گل کے عاشق بندے نے، توجہ نہیں فرمائی گل تے۔ ہن اندا مطلب نکلیا بی بی 5 نمازاں پڑھے، رمضان شریف دے روزے رکھے، اپنی شرم وحافظت فرجہا، اپنی شرمگاہ دی حفاظت کرے، اکھ دی حفاظت کرے، نہ غیر نو تکے نہ غیر نو اپنا آپ تکاوے، تے شوہر شریعت دے مطابق جڑا حکم کرے لبیک، قیامت والے دن مولا فرماوے گا چل تو ساڈے حکمت تے چلی سے 8 دروازے نہیں جنت دے، جندے جو دل کر دے داخل ہو کے جنت تے چلی جائے۔ ایک گلاں جا کے گھر سناؤ اپنی بیویاں نو، بچیاں نو، بھتیجیاں نو، بانجیاں نو، ماواں نو، انہاں نو سناؤ جا کے تے عورت واسطے اے ہوئی علم جے تے اے ہوئی تعلیم جے، اے ہوئی دین جے جڑا میں ہن سنان دیا، کوئی انہوں مدرسے بھیجن دی لوڑ بھی نہیں پہنی، کیونکہ مدرسے بھی جا کے ان دی عزت محفوظ نہیں رہ سکتی۔ اگر عزت محفوظ رہ سکتی ہے گھر وچ رہ سکتی ہے، اپنے گھر دے اندر بی بی روے، مرد تو اپنی ذمہ داری پوری کر، علماء حق کول جا، عورت دے بارے مسئلے پوچھ، اتھوں پوچھ کے آ کے تے اپنی بیوی نو دس، بیوی تیری بچیاں نو دسے، گھر بیٹھے بیٹھے تیری بیوی بھی شریعت سکھ لوے گی، بچیاں تک بھی شریعت مطالعہ دا علم پہنچ جاوے۔